بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید ہے مینوں میرے بھین بھائی ٹھیک نیں، اللہ پاک اوہناں نوں خوش رکھے۔ امید ہونی وی چاہیدی اے، اللہ پاک تہاڈیاں جائز مراداں پوریاں کرے۔ تے جس طرح کہ تہانوں دسیا ہویا پہلے ولاگاں چ، میں کم گھر دا کرواؤندا پیا، مستری وغیرہ لائے دے ہن۔ پلستراں والا تہانوں نہیں دسیا میں، جدوں چنائی ہوندی پئی سی، جدوں ہور کم کردے پئے، اودوں تہانوں دسیا سی، مٹی وغیرہ پین ڈئی سی، اوہ وی تہانوں ولاگ دسیا سی۔ ولاگ میں مسلسل لگاتار نہیں لایا، 5، 6، 7 دناں بعد لانا۔ میرے بھین بھائی انتظار کردے نیں، بھین بھائی جیہڑے میرے لئی دعاواں کردے نیں، میرے گھر بنن لئی دعاواں کردے نیں، اوہ وی انتظار کردے نیں کہ ویکھیے کنا کو بنیا، کتھے تک پہنچیا۔ میری اک سسٹر ہے، اوہناں سپیشل ویکھنا ہوندا ہے، تے اللہ پاک اوہناں نوں خوش رکھے بہت زیادہ دے۔ جس طرح کہ فیر ایس طرح نا اوہ فیر مستری وغیرہ لائے رہے تے میں اوہ پہلے اوہناں نال لگا رہنا، فیر اوہناں سیمنٹ لیا کے تے فیر کچھ اپنا وی رکشہ لے کے باہر شام نوں نکلنا ہوندا ہے کہ چلو جی اپنا وی خرچہ پانی آ جائے۔ تے اوہناں نوں کچھ سیمنٹ لیا کے دے، کوئی سامان لیا کے دین لگ گئے، اپنا وی کوئی نہ کروا کے، کچھ کروا کے، کچھ کروا کے روٹی کھوا۔ ایس طرح ہی مصروف رہنا۔ ایڈیٹنگ نہیں ہوندی، کلپ بنا لینا، ایڈیٹنگ نہیں ہوندی۔ کلپ بنائے ہوئے نیں، پلستر ہو گئے نیں ماشاءاللہ میرے، لاگے لاگے رہ گیا، تھلے فرش پانا رہ گیا، ہور تھوڑا موٹا، ہور میرے صحن دی مٹی پان والی رہ گئی ہے۔ کچھ مٹی صحن چ پئی ہوئی ہے، کچھ ہور پانی ہے۔ صحن چ مٹی پوا کے تے اوہنوں پدھرا کرنا ہے۔ جدوں تک اللہ پاک نے توفیق دتی کراں گے، اللہ پاک دین والا ہوندا ہے۔ اللہ پاک نے کرنا ہے، مینوں نہیں پتا کتھوں کو میں کروا سکنا۔ اللہ پاک کردا پیا، اوہناں نے کروانا ہے، اوہناں نے کوئی وسیلہ بنانا ہے۔ اللہ پاک خوش رکھے، سلامت رکھے ساریاں نوں۔ تے پلستر کردے پئے نیں، اوہ وی تہانوں دکھانے آں۔ اور وچ وچ جتھے تک جدوں میرا ٹائم ملیا بنایا ہے، موبائل کڈھیا، جے میں کڈھدا ہی نہیں۔ کچھ میرے مستری وی ایس طرح لگے ہوئے نیں کہ اوہ وی نہیں چاہندے کہ اسیں زیادہ ویڈیو ساڈی بنے یا وچ آئیے۔ اسیں بس انج ہی آ نا، فیر اپنا اپنا ذہن ہوندا ہے۔ کئی مستری میں لایا ہوندا ہے پہلے، اک مستری اوہ کہندا رہیا، اوہ گلاں باتاں وی بھین بھائیاں نال کردا رہیا، بناؤندا رہیا۔ تو بچے گئے ہوئے نیں ٹیوشن تے، ضامن وی کتے گیا ہویا سی، ایہدی مما گئی دی ختم تے، ختم سی اتھے ساڈے پنڈ، تے اوہ کوئی بھانڈے وغیرہ والا کم سی، برتناں والا، تے اوہ تاں ہن چلا گیا، نہیں تے اوہنے وی میرے نال ولاگ چ ہونا سی، میرے نال ولاگ بنانا سی۔ اوہ اتھے چلا گیا تے ضامن وی اوہ گیا ہویا سی مما نال، تے اوہ ہن آیا سی، ضامن کول چول لے کے آ گئے، "لے پاپا جی چول نیں، تسی چول کھا لو۔" تے تیری مما کی کردی پئی سی؟ مما پلیٹاں دھوندی پئی سی، برتن۔ ہلے نہیں مکے؟ نہیں، ہلے ہور آندے پئے سی۔ ہاں۔ کھا کھو کے تے فیر مما اگے تھوڑی۔ ہلے نا، میں کہیا ہلے ٹھہر کے آنا فیر۔ ہاں جی۔ اچھا۔ تے ایس طرح محنت مزدوریاں بھین بھائی اوہ کرنیاں پیندیاں نال نال۔ ولاگ ساڈا کلا نہیں سانوں دیندا پیا کچھ۔ ٹک ٹاک تے کرنے پئے آں، اوہ وی بس ویکھو کی بندا ہے۔ پاکستانی میرا اکاؤنٹ ہے تے میرے بھین بھائی اودھر وی جا کے سپورٹ کرو، ٹک ٹاک تے وی۔ مصطفیٰ بھائی 754 وی والا ہیگا تے مصطفیٰ فیملی ولاگ لکھو تاں وی اتے آ جائے گا اور سرچ وچ آ جائے گا ٹک ٹاک تے۔ تے بھین بھائی چلو تہاڈے نال شیئر کرنے آں جو وی ہے، تے دعاواں کریا کرو۔ چلو ایہہ سیمنٹ کل وی لے کے آیا تے ہن وی سیمنٹ لیا دتا اوہناں نوں میں۔ تے مستری، اٹھ بوریاں لے آندیاں نیں۔ ایہہ منڈا ہی لے کے آیا نا، ہیلپر دا منڈا اپنا طیب ہی لے کے آیا۔ میں یار بوریاں لے دے، ریڑھی رکھ کے لے آندیاں پیاں نے۔ تے چلو اوہ وی لے کے گھر پہنچا دتیاں نیں۔ رکشہ اوہ پچھے ساڈا کھلوندا، رکشہ اگے آندا نہیں گلی چ۔ تے اٹھ بوریاں مینوں لگدا مستریاں وی کھارنیاں رہے اک دن دے وچ۔ ہاں؟ ہاں جی، ہاں۔ منڈا صحیح رکھیا تے نال لیا۔ چلو آ کے منڈے نے ابا، کوئی بابے توں اودھر لئے نا دو تے یار، بابیاں توں، ہاں۔ حساب اوہ وی چلائے فیر وی۔ بابے وی چنگے یار۔ ہاں، بابے وی چنگے ہن، آہو۔ منڈے کھنڈیاں دا کم منڈیاں کھنڈیاں والا ہوندا ہے۔ نھیرا نا، نھیرے نا، بس ویو we ساڈا ایس طرح ہی ہے۔ تے اللہ کرے ساڈے پلستر ہوئے، کلی شلی ماراں گے، ویو we ساڈا بن جایا کرے کوئی چنگا۔ دس بچہ صفائی صحیح کردا پیا۔ ہاں جی۔ منڈا، ایہہ لو جی، مستری صاحب نے لاہ دتیاں دیواراں دو، ہیں۔ ایدھر وی ادھی لاہ دتی ہو گئی، ایدھر لاہ دتی، گوواں شوواں لاہیاں نیں تے ہن گوواں لاہن گے ایس سائیڈ تے۔ ہن ایہہ دیوار نوں کرن گے۔ تے مستری صاحب ہن کر رہے۔ مستری، ایہہ کی ایہنوں کہندا ہوندا اے، لان لیا توں؟ ٹیپاں؟ ہاں جی۔ نہیں، کی کہندے کی ایہنوں؟ چھاپ۔ اچھا، چھاپ لان ڈئے۔ مستری صاحب ہن چھاپ لا رہے نیں۔ اچھا۔ ہور تھوڑی دیر تک ایہہ وی کندھ کلیئر کر کے اگلی کندھ کرنی۔ ایہہ مستری شہباز نوں میں کہیا، میں کہیا یار، کہ بھائی کر دے، جلدی کر دے سانوں، اسیں آپ بڑے کاہلے آں، تے چلو کر دے، مہربانی نال۔ تے نہیں تے مستری دا سیانے کہندا کہ مستری گھر والے تے بس اسیں لہو پیندے نیں، ایہہ ساڈا خون گھٹا دیندے نیں بنا دینا۔ تے چنگا جی، چنگا مستری اے۔ میں تاں کہیا میں بندہ چنگا یار، دو تن بندے ہور ملے نیں، کہندا چنگا مستری، کم کم ریجھ نال کردا، پیار نال۔ تے نالے سانوں ایہہ ہوندا، میں اگے اوہنوں کہندا، میں تینوں ہر کوئی کہندا مستری چنگا، تے میں کہیا چنگے بندے نال اللہ نوں پسند ہوندے نیں۔ تے اوہ اللہ تینوں پسند کر لے تے اپنا کم نا ایسا کر جاوے جو دنیا یاد کرے۔ تے بندہ چلو بعد چ یاد کردا کہ چنگا کم کیتا ہوئے، کہ چنگے بندے دا ہے بھائی دنیا یاد کردی اے۔ کیوں مستری؟ ہاں جی۔ ایہہ مستری جی ہتھ نئیں پچھوں لگدا چکدا۔ ایں ویکھ کھل کے ذرا۔ اے تیرا خیر ہو جائے۔ ہاں۔ میں کہیا میں مستری نے ہتھ پوڑیاں وی کھا لیندے، مستری اندروں کہن ڈیا، میں کہیا چاہ منہ والی بلا آیا۔ مینوں کہیا توں سرگس بھیج دے۔ مستری چنگا یار، ایہہ کہ سامنے گھٹ آندا، گل نئیں کردا، پچھوں گلاں ماردا ہوندا سانوں۔ ہاں جی۔ ہاں؟ آہو۔ منڈا یار مولوی قسم دا، کہندا میں گھٹ آنا ہونا ویڈیو چ، تے نئیں لیندے بھائی اوہنوں اسیں۔ اچھا، پلستر کل ہے جمعہ، کل کرنا یا پرسوں کرنا؟ یار، میں تے کہنا کل ہی۔ ہاں، کل ہی مکا، جمعے توں پہلے پہلے نئیں، جمعے ٹائم ہو گیا، چلدی تے فیر بھاویں لانی صاحب۔ کل کمرے دوویں کر کے جانے نیں۔ اچھا۔ جمعے دے ٹائم چل جانا۔ ہاں، جمعے ٹائم چل جاؤ، اللہ خیر کرے، اللہ پاک کرم کرے۔ تو ایہناں نال نا پلستر والی پکی گل ہوئی دی تے ہن چلو ہمت مار کے ایہناں نے کیتی اے۔ اس طرح کوئی 10 دن دا کم ای جیہڑا ایہناں نے 6-7 دن ہو گئے نیں اوہدے چ کیتا اے۔ تے بندہ وی کلا نا اصل، نال مزدور اے اک ہیلپر دے نال ای۔ تے چلو اللہ خیر کرے، اللہ پاک نے نبیڑ تا۔ باقی ایہہ رہ گئی اے جگہ دا تھلے ویہڑے دا۔ تے ایہہ وی اللہ خیر کرے مٹی مٹی پاؤندے آں۔ میں کہندا گھر دے ویکھو کھلار کنا اے۔ آہ سارے کھلار پیا ہویا۔ تے میں کہندا ایہہ ہو جائے، کلوز ہو جائے، ایہہ صفائی ہو جائے کمرے دی۔ تے ایہہ سامان جیہڑا چکیا، ایہہ نکرے کرنے کمرے دی سائیڈ تے۔ ایتھے پاؤنے آں مٹی شٹی، مٹی ہور پینی اے، گھسو جیہا۔ ایہہ پینا سارا ای۔ تے کافی کم اے ہلے، کافی کم وی اے تے نئیں وی اے، نبھن لگے تاں ایویں ہو جاندا۔ باقی خرچہ خرچہ تاں کافی اے نا فیر۔ تے ایہہ ہن اللہ کرے ایدھروں سامنے مکا کے ایہناں نے تے باہر گلی والی سائیڈ تے اک دیوار اے، گلی والی سائیڈ تے دیوار اوہنوں کرنا۔ تے جس طرح وی مستری توں کہنا اس طرح کرنی اے۔ آہ کانڈی دا کرنا، وجنا تے اس طرح ای، اس طرح اتے ایہی اے کہ ایہہ نئیں وجنا، صفائی نئیں ہونی، وجنی اے۔ اس طرح کانڈی مارنا، کانڈی وجنی اے۔ ہاں؟ فائدہ تاں تینوں کوئی نئیں، گلی چ کیہڑا کوئی دروازہ لانا۔ آہو، اوہدا دروازہ نئیں لگنا اودھر۔ جے تے لانا دروازہ، ہاں۔ فیر تیرے سارے دا کم۔ چلو، جس طرح توں کہنا، بس اس طرح کر لئیں۔ کرنا کیہڑا کوئی تینوں کولوں پیسے دینے۔ آہو۔ میں تاں صحیح سی۔ نئیں بھائی، ایہنے مشورے نال چلنا، تینوں پتہ ای اے تبھی۔ ایہنے کہنا جس طرح مرضی توں کر لے بھرا، جس طرح بہتر سمجھنا۔ ایہہ بندے رلے ملے آ، گھر دے بندے نیں ساڈے اپنے، مستری صاحب رہنا اپنے جی نیں۔ تے ایہناں نال مشورہ جیہا ہوندا، چلو کم کم کردے رہندے نیں۔ اسیں سادے جیہے بندے، اسیں کہنے آں مستری صاحب توں کرنا اس طرح کر لے بھائی۔ میری بچت سوچنی ہونی چاہیدی اے، کم وی اچھا ہونا چاہیدا، بچت وی میری ہونی چاہیدی اے، کوئی سیمنٹ بچ جانا چاہیدا۔ مہربانی مستری صاحب تہاڈی۔ تے کمرے وی ماشاءاللہ کل پلستر کرنے نیں۔ ایدھروں کمرے وی اندروں چلو ہو گئے نیں پلستر جیہے ہو گئے نیں، صفائی صفوئی وج گئی اے۔ ایہہ منڈا لیا رہیا جی ریت روت، ایہہ مصلی اگے فیر مصلی لگا بنان۔ مستری دا اوہ حساب آ ساڈے دا کہ نائی سی نا کوئی، اوہدے کول روٹی خراب ہو گئی۔ خراب ہو گئی تے گھر دیاں کہن لگا بھئی گل اس طرح اے، برات آئے گی نا تے براتیاں نوں کہو بمب کوئی نہ چلائے۔ ظاہر اے براتی اے، جنہاں آنا سی اوہناں خرچہ کیتا ہوندا اے، اوہناں خرچہ کر کے آ رہے ہن، اوہناں بمب چلا دتا۔ نائی کہن لگا، لے بھئی، ایہہ لو پھڑو رکھو، میں چلیا، میں تہانوں کہیا وی ہے کہ ایہناں نوں کہو بمب نہ چلائے۔ اوہ بل گئے بھانڈے ہن سارے ای۔ تے اوہ حساب مستری دا، مستری جیہڑا، مستری میں ویڈیو بنان لگا تے مینوں کہندا میری ویڈیو نہ بنائیں، میرے کول دھاراں خراب ہو جاندیاں، میرے کول دھاراں نئیں بندیاں صحیح۔ بار بار ویڈیو کرائی جان ڈیا، کم کرن دے سانوں۔ ہائے، ایہہ مستری دی گل اے، میں کل سنائی، اوہی گل کیتی اوہناں نے۔ آہ ہن اکو واری اکٹھے چک لو گے، ہیں؟ آہو، میں باہر لایا اے نا۔ اچھا۔ اسیں کہنے کہ چل یار، ایہہ جیہڑا بنے نا، آہو۔ ایہدے چ باہر دا وی پورا ہو جائے۔ آہو۔ لیکن ہن توں کہنا صاف کرنا۔ تے صاف ہن فیر ہور۔ نئیں، نئیں، توں کہنا میں کانڈی مارنی اوتھے۔ نئیں، اسیں تاں تیرے کہن تے چلنا نا۔ آہو۔ توں جس طرح کہیں گا، ٹائم ساڈا اونا ای لگنا اے۔ ہاں۔ صاف نوں وی تے کانڈی نوں وی۔ اچھا۔ کانڈی مار لئیں آ توں اودھروں۔ ایہہ انج تے چھڈے دیاں کینیڈا دیاں، باقی وی انج چھڈے دیاں ایہناں نے۔ یار، باہر دی سائیڈ۔ اوتھے کلی کُلی وج جائے کتے، پٹا کتے، ٹھیک ہو جائے گا۔ سیمنٹ دے پیسے تھوڑے دینے بھلا۔ او بھرا، میں ہالے گلی دا وی، اب روٹی کھانی اے؟ ہاں جی۔ اصل نا میں نا اتنی ڈبل روٹی بڑی اتنے دی میرے کول لے لی تھی۔ ہاں، جا دھپے چلو چھت تے آ، توں جتیاں پائیاں، ٹھار بڑی اے، ویہڑے ویہڑے ٹھار۔ ماما ملی اے؟ یس۔ کدھر اے ماما؟ گھر۔ گھر؟ اچھا۔ جا دھپے چلو میرے کول۔ ایہدا مستری صاحب لگیا ہونا۔ جو بھین بلا لئی۔ بھائی جی، مینوں پتہ چل گیا کہ حساب کتاب اے، بہت بہت چاہیدا اے۔ میں اگے اوہنوں کہندا رہیا بیگم صاحب نال، ایہہ کہندے کہ پلستر کرانے، پلستر کرانے، تے میں کہندا رہیا کہ پلستراں دا سوچ، ایہہ سمجھو کہ ساڈی سوچ، جو اسیں سوچاں گے یا مستری دسے گا نا، اوہدے ودھ ای کم نکل آؤندا ہوندا، گھٹ نہیں نکلدا، ودھ ای نکلدا۔ ایہہ سیانی گل اے کہ چلو اللہ، ایہہ نہیں اسیں کہندے بئی ہتھ جوڑ کے کرنا اے۔ ساڈے مہمان نیں، ساڈے مہمان وی کی میرے پنڈ دے، میرے محلے دے اپنے ہیگے نیں منڈے۔ تے چلو جنا کو ہویا نا کر لاں گے بھائی، اگوں کہہ داں گے ٹھیک اے، چار دن ہٹ کے کرا لاں گے۔ ایہہ اللہ پاک نے کرانا، اللہ پاک کرم کرے گا تے اللہ پاک ای کران ڈیا۔ میرے اینی اوقات نہیں ہیگی، نہ میں کرا سکدا سی۔ بہت زیادہ پیسہ میرے کول۔ اج تے بھائی بچیاں دی روٹی دو تے پوری کر لئیے، بڑی گل اے۔ مستریاں دا کم بڑا اوکھا بھائی ہو گیا ہن۔ کیوں مستری، مکان بنانے بڑے اوکھے ہو گئے نیں۔ ہاں جی۔ مکاناں دا ہن بڑا یار کم۔ تے چلو اللہ نے چاہیا تے ویہڑے ووہڑے دا وی ویکھاں گے، پلستر پلستر۔ مستری کہندا میں مٹی پوا کے نا تے تینوں پتھر کر کے دے دئیے۔ چلو تے ایہہ روڑا جیہا ایہو جیہا پیا ہووے، روڑا لیا کے تے رکھ لاں گے اتے، اتے کوئی تھوڑا پلستر مروا لئیں۔ تے میں کہندا کچن میرا بن جائے، کچن تیار ہو جائے۔ تے چلو مٹی مٹی سٹانے آں نا، مٹی سٹان توں بعد فیر کچن کچن دا نا، اوہ وی کرنا تاں ہے، بہت ضروری اے اوہ وی ہن۔ لو جی، غفران صاحب وی آ گئے نیں سکولوں۔ آ گئے سکولوں؟ جی۔ ہاں۔ کی کھا رہے او؟ کچھ نہیں۔ ڈبل روٹی؟ ہاں جی۔ ٹھیک اے۔ لو جی، ایہہ گلی والی سائیڈ تے دیوار سی کمرے دی، اوہ میں چلو ایدھروں وی بریک بریک ہلکا جیہا مار لئیے، اوہو جیہا نہیں وجدا پیا۔ چلو نا ہلکا وی مارو، ایدھر وی صفائی ہو جائے۔ نالے سیلاب سلوبا تے ساڈا بڑا سیلاب، تھوڑی جیہی بارش بورش جیہڑی پیندی اے، بچت ہو جائے گی اٹاں توں۔ تے ایہہ کر رہے آں، ایہہ 5، 6، 7 دن دا کم ای اے والا سارا ای جیہڑا تہانوں وکھایا۔ تے ایہہ نا بس تھوڑا تھوڑا کلپ کر کے بنایا اے نا۔